दिन दी लोरी सीमा जरा सुनना चाहते ने कहो सुभान अल्लाह, फिर कहो सुभान अल्लाह। दिन दी लोरी सीमा झूला झूला के, दिन दी लोरी सीमा झूला झूला के, या रब्बी अब क़िलाना मोहम्मद फरमा के। दिन दी लोरी सीमा नस्लों न चाचे बाबे शक नकाई, नस्लों न चाचे बाबे शक नकाई, असांत तामी जिंदरी ए दे ना लाई। दिन दी लोरी सीमा बहना झुलावन झूले, अल्लाह मेरिया मावा बहना आईया, अल्लाह बे औलादा नू अल्लाह नेक साले औलाद अता फरमा, अल्लाह बहना नू वीरे अता फरमा। बहना झुलावन झूले, बहना झुलावन झूले, ते वीरे न सजदे बहना नू वीरे किन्ने चंगे ने लगदे। बहना दा प्यार दसा लोरी सुना के, दिन दी लोरी सीमा या रब्बी अब क़िलाना मोहम्मद फरमा के। दिन दी लोरी सीमा अब मैं हमारे अंदर यहाँ मौजूद हैं एक ऐसे कारी साहब जो 12 लहजों में कुरान पढ़ते हैं, तो मैं उनसे दरख्वास्त करूँगा कि वो तशरीफ़ लाएँ। हाफिज़ मोहम्मद तलहा साहब वो तशरीफ़ लाएँ और तलावत कलाम पाक फरमाएँ। आज ठीक है, أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا صدق الله العظيم. جزاکم اللہ. ماشاءاللہ آپ کے سامنے اسٹیج پر تشریف فرما ہیں شیر اسلام خطیب دلپذیر حضرت مولانا محمد حنیف عاجز صاحب. تو ان کے خطاب سے پہلے قاری عبدالقیوم صاحب کے صاحبزادے ہیں حافظ حسان صاحب، تو ان سے کچھ اشعار سنتے ہیں اللہ کے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی منقبت میں. تو میں درخواست کروں گا حافظ حسان صاحب سے وہ تشریف لائیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے کچھ اشعار پیش کرتا ہوں، احباب ساتھ دیجیے گا. نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا. نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا. جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا کمال آیا. نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا. عمر کی جرت پہ جاؤں قربان، عمر کی جرت پہ جاؤں قربان ہے آج کافر بھی جس سے لرزا. عمر کے آنے سے کفر پر جو زوال آیا کمال آیا. نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا. نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال
تو صائم سبیغ اعلیٰ ہے رتبے سب کے عظیم و بالا نبی تو صائم سبیغ اعلیٰ ہے رتبے سب کے عظیم و بالا مگر جو آخر میں آمنہ کا جو لایا کمال آیا نبی کا لب پر جو ذکر غیب مثال آیا کمال آیا جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا کمال آیا. السلام علیکم. جزاکم اللہ. اس کانفرنس کے آخری خطیب ماشاءاللہ محترم جناب مولانا ابو بکر صدیق معاویہ صاحب بھی الحمدللہ تشریف لا چکے ہیں. تو مولانا محمد حنیف عاجز صاحب کے بعد وہ خطاب فرمائیں گے, اس کے بعد آپ کے لیے کھانے کا بھی انتظام ہے. تو اس لیے تمام دوست احباب دل جمی کے ساتھ بیٹھیں. اب میں بلا تاخیر دعوت دیتا ہوں شیر اسلام خطیب دل پذیر محترم جناب مولانا محمد حنیف عاجز صاحب کو. لیکن ان سے پہلے میں چاہتا ہوں ذرا تھوڑا سا محفل کو گرما لیں. نعرہ تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ, علماء اہل حدیث. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من
أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سامعین محترم، اللہ رب العالمین دی حمد و ثنا، بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نے۔ محترم دوستو، بزرگوں، واجب الاحترام واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں، آج دا عظیم الشان اور فقید المثال پروگرام جو کہ شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس عنوان دے نال معنون کیتا گیا ہے۔ علماء کرام خطبائے عظام دے خطابات سن چکے ہو اور سن رہے ہو۔ جماعت عظیم مبلغ حضرت مولانا محمد عمران راشد صاحب کہ جنہ دی محنت، کوشش، کاوش اور اسلام دین دی سربلندی اور آبیاری واسطے ہمہ تن گوش دے، اللہ پاک اس مرکز نو رہندی دنیا تک آباد فرمائے، ساڈے واسطے صدقہ جاریہ بنائے۔ میں انشاءاللہ الرحمن تسا احباب اور معزز مہمانان گرامی، محترم جناب محمد صدیق معاویہ صاحب، انہاں دے درمیان زیادہ دیر تک حائل نہیں رہاں گا۔ میں آج دے اس پروگرام دے اندر یہ پیغام دینا چاہنا کہ پاک پیغمبر علیہ السلام دی ذات اس کائنات دے اندر تشریف لے کے آئی اور میرے پاک پیغمبر علیہ السلام امت واسطے نہایت ہی مشفق اور شفیق اور مہربان بن کے آئے۔ ہر لمحے اور ہر وقت اپنے دل دے اندر اپنی امت دی محبت کہ میری امت دا ہر ایک فرد جہنم دے کولو بچ کے اللہ دے جنت دے اندر چلا جائے۔ یقیناً ایسا رہبر، ایسا مقتدا، ایسا پیشوا
اور اللہ نے ایسا پیر عطا فرمایا کہ جیڑا اپنی فکر نہیں کرتا بلکہ اپنی امت دی فکر دے اندر اللہ ذو الجلال والاکرام دے حضور محو دعائے میرے پاک پیغمبر یہ فکر لے کے آئے کہ چور چوری تو ہٹ جائے، لوگاں دے مال دا محافظ بن جائے، قاتل قتل گری تو رک جائے، لوگاں دی عزت دا محافظ بن جائے، بد کردار برائی تو بچ کے لوگاں دی عزت دا سانجا بن جائے، اور مشرک شرک تو تائب ہو کے مواحد بن جائے، اور اس طرح بدعتی سنت دا تابع دار بن جائے۔ میرے پاک پیغمبر بھائی جی ایکو بند کر کے بس ایک باری آواز ماڑی جی کھول دیو، کوئی ضرورت نہیں سجے کھبے جان دی گفتگو جڑی لوگاں بھی سمجھ لگے، یہ کوئی نہیں بھی ساری تقریر آواز ہی اگے پیچھے کری جانا۔ مقصد الحمدللہ اللہ پاک دی رحمت دے نال احباب دے سامنے جو بات میں بیان کراں او محبت پیار دے نال تساں سماعت کر سکو، تو میں دسنا چاہنا میرے پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دی ذات اے فکر لے کے آئی، اور میرے محبوب پیغمبر تے اللہ نے قرآن نازل فرمایا۔ پیغمبر علیہ السلام تے قرآن رب العالمین نے جبریل دے ذریعے بھیجیا، اور قرآن مصطفیٰ تے نازل ہوندہ اے دے اندر تربیت پیغمبر دی امت دی کیتی جاندی ہے، اور اصلاح محبوب دی امت دی ہو رہی ہے۔ کیوں؟ اللہ ذو الجلال دی قسمیں ایسی میرے پیغمبر دی امت ہے، ایسے امت دے لوگ نے کہ جنہ دے بارے حضور علیہ السلام نے فرمایا میں اللہ دا نبی سب تو بعد دی اندر دنیا تے تشریف لے کے آیا، اور میری امت بھی ساریا امتاں تو بعد دے اندر آئی ہے، لیکن اللہ دے جنت دے اندر ساریا امتاں دے وچوں میں محمد دی امت پہلے رب دے جنت دے اندر جائے۔ اس واسطے امت سب تو بہتر برتر انج سمجھو جویں ہے ساریا کتاباں نے، انہاں کتاباں دے وچوں اللہ دی ذات دی پیاری منزل من اللہ جو موجودہ مصطفیٰ تے نازل فرمایا ہے، قرآن سب تو افضل تے اعلی ہے۔ سارے پانی نے اونا پانیاں دے وچوں زمزم دا پانی سب تو اعلی ہے۔ سارے پتھر نے اونا پتھران دے وچوں حجر اسود سب تو اعلی ہے۔ سارے مہینے میں اونا مہینیاں دے وچوں رمضان دا مہینہ سب تو اعلی ہے۔ ساریاں راتاں نے اونا راتاں دے وچوں قدر والی رات سب تو اعلی ہے۔ سارے نبی نے، آدم بھی نے، نوح بھی نے، زکریا بھی نے، یحییٰ بھی نے، یونس بھی نے، الیاس بھی نے، یعقوب بھی نے، ان سارے انبیاء وچوں میرے پاک پیغمبر دی شخصیت سب تو اعلی، اور اس طرح فرشتیاں دے وچوں جناب جبریل سب تو اعلی، دنہ دے وچوں جمعۃ المبارک دا دن سب تو اعلی۔ اس طرح میرے پاک پیغمبر علیہ السلام دی امت جیڑی ہے ساریا امتاں چوں سب تو اعلی۔
اس واسطے اللہ ذل جلال دا قرآن سن لو. اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. رب العالمین دے قرآن نے اعلان فرمایا. اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم. البتہ تکی رب العالمین نے تواڈے نفساں دے وچوں اللہ پاک نے محبوب پیغمبر دی ذات نو پیدا فرمایا. میرے بھائی ایکو بند کر کے آواز کھول دے. پاک پیغمبر علیہ السلام دی ذات ببرکات نو اللہ نے مبعوث فرمایا. میرے پاک پیغمبر علیہ السلام دی کفیت کتنی پیاری اور شخصیت بھی حضور علیہ السلام دی کتنی اعلیٰ تے کتنی بلند و بالا. ساڈا تکلیف دے گزرنا میرے پاک پیغمبر علیہ السلام دیئے ذات گرامینو گرام گزردہ ہے. اور کنج میرے آقا امت دا درد لے کے آئے کہ میرے پیغمبر اے فکر لے کے آئے کہ میرا ہر امتی اللہ دے جنت دا طلبگار بن جائے. وقت گزردہ جاندہ میرے پاک پیغمبر علیہ السلام اج نبی دے صحابہ تشریف فرمانے حضور علیہ السلام دے پروانے آندہ جم کٹائے تے میرے آقا فرمان دے میں اے میرے صحابہ میں کئی دنہ تو محسوس کر رہا ہوں ایک بچہ یہودی نسل میری کچہری دے اندر منو ملیا کردہ میری عدالت دے اندر آیا کردہ. حضور علیہ السلام فرمان دے میں کئی دن گزرے او بچہ آج نظر نہیں آمدہ تے میرے پاک پیغمبر دے صحابہ آمدے میں اللہ دے نبی جی او بچہ بیمار ہے. آپ علیہ السلام فرمان دے میں صحابہ اٹھو اٹھ کے اس بچے دی تیمار تاری کر کے آ جائیے. میرے پیغمبر دی ذات کتنی اعلی تے فکر کیے. آپ فرمان دے میں اس بچے دی تیمارداری کر کے آئیے. آج کون مسجد دا امام اپنے مقتدیوں دی تیمارداری کر دے؟ کیڑا مقتدی ہے اپنے امام دی تیمارداری کر دے؟ کیڑا استاد ہے کیڑا شاگرد ہے کیڑا ہمسایہ گوانڈی ہے؟ پر میں پاک پیغمبر علیہ السلام دا فرمان سناوا اے سارے رشتہ دار اپنے اپنے رشتہ داراں دی تیمارداری کر دے میں. میرا چچا بیمار ہے میں او دا پتہ لین واسطے جانا ہے. میرا دوست بیمار ہے میں او دا پتہ لین واسطے جانا ہے. لیکن اجر دے ثواب کن ہے؟ میرے آقا فرمان دے میں جیڑا بندہ اللہ دی رضا واسطے کسے بیمار دی تیمارداری کرن واسطے جاندہ ہے صبح جاندہ ہے شام تک 70,000 فرشتہ اس بندے واسطے اللہ دے سامنے بخشے دیا دعائیں کردہ رہندے. صبح تیمارداری کردہ شام تک 70,000 فرشتے اس انسان واسطے بخشے دی دعا کرتے میں. بیمار بندے واسطے
دعا کی جا سکتی ہے، بیمار بندے کولو دعا کروائی بھی جا سکتی ہے۔ اللہ جننے بیمار نے اللہ سب نو شفا عطا فرما دے، گھراں دے اندر نے، ہسپتالاں دے اندر نے، روحانی جسمانی طور تے نے اللہ صحت والی زندگی، سلامتی والی زندگی عطا فرما دے۔ تے دعا کے نہیں کرنی ہے، اذهب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ کہتے کیا کر اللہم اشفی مرضانا ومرض المسلمین، نالے آکھیا کر لا باس طہورن انشاءاللہ۔ اپنے رشتہ داران دی بیمار پرسی ہے، اپنے عزیز محلے داران دی تیمارداری کرم دی کوشش کرے کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام یہودی نسل بچے دی تیمارداری کرنواتے نکلے، سامنے اودا باپ بیٹھا ہے، بچہ یہودی ہے تے باپ بھی یہودی ہے، تے میرے آقا علیہ السلام دی طرف بچہ ویندا ہے۔ آپ فرمان دینے اسلم، اور نوجوان اسلام لیا۔ اس بچے نے اپنے ابو دی طرف نظر پائی ہے کہ میرے باپ دی اندر دی طبیعت کفیت کیسی ہے، تے باپ میرے پاک پیغمبر علیہ السلام دے انہاں کلمیاں نو سن کے اپنے پتر نو کہن لگا آتے ابا القاسم، اللہ دے نبی دی کنیت ابو القاسم ہے، آمنہ دے لال علیہ السلام دی اتباع کر لے۔ تے میرے آقا اس بچے نو پڑھا رہے ہیں اشہد اللہ الہ الا اللہ۔ پڑھو گے نا کلمہ، پڑھو تے صحیح نا، پتہ لگتا کلمہ ہوندہ کہ نہیں ہوندہ۔ پڑھو اچھی اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں پتر کلمہ پڑھ لے، اس بچے دی زبان تے کلمہ جاری ہو جاندہ ہے۔ موت دی قسم کشتے اندر نے، لیکن مرضیاں میرے مالک دی ہیں، اور مسلمانہ دعا رب دے سامنے کریا کرے اللہ زندگی شان والی دے دے، اللہ موت ایمان والی عطا کر دے۔ کس کفیت دنیا تو چاہیں گا، ویکھلا یہودی نسل بچائے، انہیں نمازہ نہیں پڑھیاں، انہیں زکاة نہیں دیتیاں، انہیں روزے نہیں رکھے، انہیں تہجدہ نہیں پڑھیاں۔ ادھر اس بچے دی زبان تو کلمے دے الفاظ پورے ہوندے میں، ادھر دی سو ختم ہو جاندی ہے، یعنی نکل جاندی ہے، موت واقعہ ہو جاندی ہے۔ ادھر کلمے دے حرف پورے ہوئے، ادھر زندگی دے ساٹھ اٹھ جاندے میں، بچہ دنیا تو چلا جاندہ ہے۔ تے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا، صحیح بخاری شریف دی روایت ہے، میرے آقا نے انج نبوت والے ہاتھ جیڑے آسمان دی طرف اٹھا لینے، تے آپ کی آندے میں الحمدللہ الذی انقذہ بی من النار۔ اللہ میں
मैं तेरा किन्ना भी शुक्र अदा कर। अरशां वाले मैं मुहम्मद दी वजह अल्लाह तू इस नौजवान दा सफर बेहतर बना देता है। इधर कलमा पढ़ लेंदा उधर रब इस नौजवान वास्ते अपनी जन्नत दे 8 दरवाजियां नु खोल छड़ देने। फिर मनना पेगा नबी उम्मत वास्ते मुशफिक बन के आया, पैगंबर उम्मत वास्ते मेहरबान बन के आया। मेरे आका नु दुनिया दा लालच नहीं है, हुजूर नु दुनिया दा तमा नहीं है, आप नु इको ही लालच है मेरा हर उम्मती जहन्नम तो बच जाए। कौन बाप है जेड़ा अपनी औलाद दे बारे सोचे, केड़ी मां है अपनी बेटी दे बारे सोचे, केड़ा भाई है अपने भाई दे बारे सोचे, केड़ा नौजवान है अपने महल्ले दे इंसान वास्ते सोचे। असी ते रुपए पैसे कट्ठे करने वास्ते दुनिया ते आए हैं, कदी पूछया नहीं पुत्र हलाल तरीके ना कमाया, हराम तरीके ना कमाया। मेरे भाई क्यों ना फिर रब दा कुरान ऐलान करे लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। अजे नहीं समझे अभी बुखारी की रवायत है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सका चचा है, नाम दा अब्दे मनाफ है, कुनियत दी अबू तालब है। अबू तालब कौन है? सरदार अब्दुल मुत्तलब दा बेटा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा चचा है, चचा भी बमंज़िल है, बाप दी हसीयत दे अंदर हुंदा है। अलीयुल मुर्तज़ा दे वालिद मोहतरम है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ए नबी दा चचा जेड़ा है मौत दी कशमकश दे अंदर है। पता है ना जानदे हो कि पाक पैगंबर अलैहिस्सलाम दे कदम कदम ते आप दे चचे ने दिफा कीता, कदम कदम ते तसल्लियां कीतियां, कदम कदम ते अपने भतीजे दा ख्याल रखिया। क्योंकि आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात गिरामी दुनिया ते तशरीफ लाके आए। आप दी आमद तो पहले बाप अब्दुल्ला दुनिया तो रुखसत हो जाता है। नबी दी किफालत आप अलैहिस्सलाम दे दादा सरदार अब्दुल मुत्तलब कर दे रहे। जदों सरदार अब्दुल मुत्तलब दुनिया तो जान लगे अपने प्यारे बेटे अबू तालब दे सुपुर्द कर गए ते इहदे अंदर कोई शक नहीं है। चचे ने कफालतां दा हक अदा कर दिता है। आखिरी वेला है, आखिरी वक्त है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम बयान करते हैं ए मेरे चचा जी है जवानी भी अल्लाह दी नाफरमानी अंदर गुजार लई है, कदम कदम ते रब दी नाफरमानी है। इन्हां बुतां ते इलाहां नूं पूज पूज के सारा दिन रात गुजार दिता ही है। मेरी एक मान लो तुसां मेरा कदम कदम ते ख्याल रखे आए है, कदम कदम ते मेरा दिफा कीता है, कदम कदम ते तुसां मेरियां तसल्लियां करवाइयां ने। ए प्यारे चचा जान कलमा पढ़ लो,
میں رب دے دربار دے اندر اپنے مالک دے سامنے کہہ سکے اللہ میرے چچے نے کلمہ پڑھ لیا سی ہے، اللہ میرے چچے نے میرا خیال بڑا رکھیا سی ہے، ادھر میرے آقا نے ایک پیغام تے دعوت پیش کی دی ہے، ادھر چودھری ادھر وڈیرے ادھر بڑے بڑے سردار ابو جال جیسے لامتی بیمان بیٹھے میں تے کہنے لگے سردار ابو طالب کتے جاندیا کانڈ نہ لا کے چلی جائیے کتے ساڑی بیزتی نہ ہو جائے اینا مبودہ نو چھڑ نہ جائیے اوہ آپ پاتے اصلہ تو مدتا تو اپنے وڈیریانو پوج دے آئے ہیں کہ میرے پاک پیغمبر علیہ السلام چاندے میں میرا چچا کلمہ پڑھ لے کہ چچا میرے آقا علیہ السلام نو کہن لگا اے میرے پتیجیا تو آپ بھی سچائے تیرا پیغام بھی سچائے تیرا مشن بھی سچائے تیری تبلیغ بھی سچی ہے تیرا دین بھی سچائے پر اے جیڑی برادری ہے انہاں دے مینے تانے منو برداشت نہیں ہے اور آج بھی مسلمان نام دا اہل حدیث نام دا بننے والا اہل سنت خوان والا اہل مسلم خوان والا اپنی خوشی دے موقع تے پیغمبر دی شریعت چھڑ دینا ہے اللہ دے نبی دی سنت ترہ کرنے میں تو آنا مولوی جی کل ٹھیک ہے مہندی نہ کٹی ہے دوست ناراض ہوں دے میں یہ کل ٹھیک ہے کم برائے واجہ نہ لگے جائیے منڈے دے مامے ناراض ہوں دے میں برادری ویچوی تے نک رکھنا پہندہ ہے سردار ابو طالب آندہ ہے اے پتیجے تو سچا ہے تیرا دین سچا ہے تیری دعوت ہے تیرا پیغام سچا ہے تے میرے آقا فرمان دینے اے چچا پھر ایک گل سن لے اگر اچھی نہیں پڑھنا میرے کانوے چی کلمہ پڑھ دے بھائی ابرار صاحب غور کرے آجے میرے کانوے چ کلمہ پڑھ دے کہ چچا ان جی دنیا تو چلا جاندہ ہے میرے آقا علیہ السلام ہر حد المکان پیغمبر نے کوشش فرمائی ہے بلکہ حدیث پاک تے اندر آندہ ہے میرے آقا رو رو کے چچے دی وفات دے بعد دعا کر دے رہے اور شاوالیہ ربا چچے نے میرا خیال تے بڑا رکھے اللہ پاک نے میرے مصطفیٰ نو روک دیتا ہے فرمایا سونیا نبیہ قانون تے ثابتہ نوٹ کر جیڑا تو اڈے خاندان اندر مشرک ہوئے بدتی ہوئے پامے تو اڈا ہوئے او دے واتے میں اللہ او دی بخش قبول نہیں کردہ بلکہ قرآن اعلان کردہ فرمایا انکا لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء اللہ فرمان دینے سونے ہدایت دینا میرا کم ہے دعوت دینا تو آٹا کم ہے میرے آقا چاندے میں میرا چچا کلمہ پڑھ لے اور ایسا مشفق ایسا رہبر اسی دے کیا نیا تیرا مرے نہ مرے میرے 50 ہرے دے ہرے تیرا کم ہوئے نہ ہوئے اور میرا تے معاملہ درست ہو گیا ہے میرے آقا اے وہی فکر لے حضور علیہ السلام جدو اللہ نے معراج کروایا مہینہ بھی رجب المرجب دا میں قربان جاؤں میرے پاک پیغمبر علیہ السلام معراج تے جا رہے ہیں اللہ دا قرآن نازل ہوندا ہے اللہ فرمان دے میں سبحان الذی اسری بعبدہ
ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ میرے آقا بیت اللہ تو بیت المقدس پہنچے، حضور علیہ السلام پہلی آسمان دے گئے تے قرآن نے نقشہ کھینچیا، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ۔ پھر کہہ دو سبحان اللہ۔ بھائی خرم صاحب کہہ رہے سرکار صاحب قرآن سنایا جے، اللہ فرمان دینے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَىٰ ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى۔ میرے پیغمبر معراج تے پہنچے، واقعہ بہت لمبا ہے جو میں اپنے مضمون دے متعلقہ گل کرنا چاہوں تے میرے آقا نو اللہ نے کنیاں نمازاں دیتیاں، بولو تے صحیح 50 نمازاں۔ رب العالمین نے میرے آقا نو تحفہ دیتا، واپسی دے اندر حضرت موسیٰ نہ ملاقات ہوئیاں، اللہ دے نبی جی تواڈی امت تے 50 مشکل نے، بار بار پہنچے، بار بار چکر لگائے، کدے واسطے؟ امت واسطے، میری امت نو گرانا گزرے، میری امت دے مشکل نہ آئے۔ اللہ دے نبی چکر لگام دے گئے، نمازاں کم ہوں دیا گئی ہے، 50 چوں 5 رہ گئی ہے۔ حضرت موسیٰ دے میں سونیا تواڈی امت دے 5 بھی بڑیاں مشکل نے، آپ فرمان دے نے اے موسیٰ منو بار بار جاندے شرما ہوندیا نے۔ رب العالمین فرمان دے نے اے میری سونیا امت دا انہا فکر کیتا ہے، اپنی امت نو اعلان کر دیو 5 تساں پڑھ لو، 50 دا ثواب میں اللہ دی ذات خود عطا کر دیاں گا۔ کنا پیارا عمل، سبحان اللہ۔ اور میرے آقا معراج تے گئے نا، اور کہن والا بڑی پیاری گل کرتا ہے، پتہ کی آندا ہے؟ آندا پاک پیغمبر دی ذات دے بارے 1,24,000 وچوں 1,24,000 وچوں میرے نبی دا شان کو جو ہو رہی ہے، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ
حدیثہ پریشان قرآن کو جو رہی ہے لچرار نے لکھاں وچ دنیا پر حدیث بیان کو جو ہو رہی ہے موسیٰ پہنچے کو دور شمشام ہے پر موسیٰ پہنچے کو دور شمشام ہے پر اوپر فلکان دے جانا کو جو رہی ہے تے بابے نے ایک اور کمال کی تھی پتہ کی آندے نے عرض کی تھی جبریل سونے نو جا کے عرض کی تھی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا سواری لے درد ہے براق آیا اے واگاں پڑھنو غلام آ گیا یا ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری سارے تے جبریل نبیان نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا میرے آقا فکر لے کے آئے میرا ہر امتی جہنم تو بچ کے اللہ دے جنت دے اندر چلا جائے میں گل اختتام دی طرف لے کے جانا چاہنا ایک ویلا ایسا آیا حضور علیہ السلام تشریف فرمانے تے میرے آقا دا صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا صحابی ہے آپ محوے گفتگو نے اچانک میرے آقا علیہ السلام دیا اکھاں چوں اتھرواں دیا لڑیاں چھاری نے میرے آقا علیہ السلام رو رہے نے میں قربان جاواں میرے آقا جو تیراں دا نشانہ بنایا گیا آپ پھر بھی نہ روئے آپ نو پتھراں دا نشانہ بنایا گیا میری سرکار پھر بھی نہ روئے میرے آقا نو گندیاں اوجلیاں میرے محبوب دے سٹیا گئی ہے میرے آقا پھر بھی نہ روئے میرے پاک پیغمبر علیہ السلام نو دیوانہ آکھیا گیا مجنون آکھیا گیا ساحر آکھیا گیا حضور علیہ السلام نو استغفر اللہ دم کٹا آکھیا گیا میرے آقا علیہ السلام تے قدم قدم تے بکواس ہے یہ مشرقین مکہ نے طوفان بدتمیزی عام کر دی ہے آقا فرماندے نے مکے والے ہو تو آٹا ہر ایک ظلم گوارا ہے پر تو آٹا جہنم دے اندر جانا ہے میں اللہ دے نبی نو گوارا نہیں آؤ کائنات دے لوگ کوئی اپنے رہبر دی گل کردا ہے اپنے پیر دی گل کردا ہے اپنے مقتدا دی گل سناندا ہے اپنے مرشد دی گل کردا ہے آؤ میرے پیغمبر دی ساتھ تے غور کر مصطفیٰ دی بات تے غور کر میرے آقا علیہ السلام دا صحابی ہے کی ویند ہے میرے آقا اچانک قرآن پڑھ دیا آپ دی آنکھاں ڈول پیندیاں نے تے نبی دا صحابی میرے پاک پیغمبر دا جانشار بیان کردا ہے میرے آقا روندے میں اللہ ذوالجلال دے پاک پیغمبر ہے
یہ اندر کوئی شک نہیں ہے. میرے آقا نماز اندر بھی روندے تے امت واسطے, آقا رکوع اندر روندے امت واسطے, سجدے دے اندر روندے امت واسطے, صحابہ اندر دعاواں کر دے امت واسطے. میرے محبوب کلے غار دے اندر بیٹھ کے دعا کر دے امت واسطے. تے میرے پاک پیغمبر علیہ السلام دی کفیت کی ہے. مولا فرماندے نے کتے منگ دے دعاواں بیٹھ کے یاران دے وچی, اور کتے منگیاں دعاواں بیٹھ کے یاران دے وچی, کتے روم دے کلے جا غاران دے وچ, کتنا احساس امت تشی پیر نو اٹھ رو رو کے رب نو مناندار آ. میرے آقا رو رہے ہیں, آسمان تو جبریل آیا, حالانکہ رب نو پتہ ہے پاک پیغمبر علیہ السلام دی ذات رو رہے ہیں. جبریل آیا تے آ کے میرے پاک پیغمبر نو پوچھدا ہے, اے اللہ دے نبی جی تواڈے روم دی وجہ تے کفیت کی ہے؟ آپ فرماتے نے منو قرآن پاک دیا دو آیات نے رلا دیتا ہے. ایک نبی دعا کرتا ہے, رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم. ایک نبی آندا ہے, ان تو عذبہم فانہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. رب دے نبی ابراہیم آندے نے عرشاں والے یا ربا انہاں قوم دے لوگاں نے بتاں دی پوجا کیتی ہے, اللہ تیریاں نا فرمانیاں کیتیاں نے, اللہ جینا میری تابعداری کیتی, عرشاں والے انہاں نو معاف کر دے. تے نبی حضرت عیسیٰ بھی دعا کر دے نے, تے میرے آقا فرماندے نے صحابہ منو دعا نبی آندی ہے, انہاں دعاواں نے رلا دیتا ہے, انہاں نو اپنی فکر لاہے کہ اللہ دے نبی رو رہے ہیں. فرمایا اللہم رب امتی و بقا, اللہم رب امتی و بقا. عرشاں والیا میں اپنے اقتدار واسطے نہیں روندہ, قدم قدم تے مشرکین مکہ میریاں مخالفتاں کیتی ہیں, میں پریشان نہیں ہے. اے عرشاں والیا ربا منو فکر ہے تے کوئی میری امت دا فکر ہے, اللہ میری امت دا کی بنے گا, میں قربان جاؤں. جبریل میرے آقا علیہ السلام دا سنیہا خود رب جلیل کو لے کے گیا. اللہ فرماندے میں یا جبریل اذهب الى محمد فقل انا سنرسیک فی امتک ولا نسوک. اے میرے سونے نبیا غم نہیں کرنا, قیامت دے دن اپنی امت واسطے جی میں آندے جاؤ کہ میں رب اونج مندا جاواں گا. اوے امت بھی تے فکر کرے, امت بھی تے غور کرے. گل 2-4 منٹ دی ہے, اے ہوئی فکر میرے آقا لے کے طائف دی وادی اندر گئے. ہر طرف مخالفتاں نے, تو آنو پتہ ہے تو آڈی مسجد دے اندر خطیب آندہ ہے, او دا استقبال ناریاں نہ کیتا جاندہ ہے, او دا استقبال پھلاں دیاں پتیاں نہ کیتا جاندہ ہے, او دا استقبال بڑے
अच्छे प्रोटोकॉल ना दिता जाता है, इश्तिहार छपदा है, टाइम ले जाते ने, बकायदा वादे होंदे ने। जिहड़ा ताइब दा खतीब है इहदे वास्ते कोई फुल्लां दियां पत्तियां सुट्टण वास्ते जमीयत नहीं है, कोई नारियां दा प्रोटोकॉल नहीं है, कोई इश्तिहारात अखबारात नहीं है। हर तरफ मेरे पाक पैगंबर दे मुखालिफ ने। कोई सच्ची उठदा नबी दे जिस्मे पाक ते पत्थर मारदा, कोई खब्बी उठदा पैगंबर दे जिस्मे पाक ते पत्थर मारदा, कोई सामने उठदा। बल्कि इन्हां गुंडियां ने, इन्हां नौजवानां ने मकानां दियां छत्तां ते खड़िया हो के अपनियां चोलियां विच बट्टे ते पत्थर पाल मेरे आका दी सलाम ते संग बारियां करदे ने। ते मेरे आका खस खा के लहू लहान हो के जमीन ते डिग पैंदे ने। आका नू होश हुंदा ते नबी दा प्यारा साथी है, पैगंबर दा गुलाम है, आप दा जानसार है। हजरत ज़ैद बिन हारिसा रज़ी अल्लाह तआला अन्हु इंज अगे वध ते मेरे आका दी सलाम दे इंज कंधियां नू साफ करदा है। मेरे आका दे जिस्मे अतहर चो खून नू साफ करदा है। हुजूर अलैहि सलाम नू होश हुंदा ते कहन लगे हुजूर ए तुहाडी मुखालफत कीती है, तुहाडे ते लहू लहान तुहानू इना कीता है, तुहाडे ते संग भारियां कीतियां ने। बल्कि मैं एक गल ये भी कहांगा, आसमान तो फरिश्ता आया, अल्लाह दे नबी आर्डर करो इन्हां दी बस्ती तहस नाज कर दी जाए, इन्हां नू पी के रख दिता जाए, आसमान तो उल्टियां करके रख दिता जाए। पर मैं कुर्बान जावा हजरत ज़ैद भी इसरार कर रहे हैं, सोने आप दुआ करो इन्हां नू खत्म कर दिता जाए, इन इस तो नबूद हो जाने। मेरे आका अलैहि सलाम दे जो ऊंटा जो खून दे फुहारे ने, आप सारो कथाल होंदे ने, जिस्म ते कप कपी है ते मेरे आका अलैहि सलाम दे जिस्मे अतहर जो खून निकलदा पिया है। ते नबी दा सहाबी हजरत ज़ैद बिन हारिसा रज़ी अल्लाह तआला अन्हु मेरे आका दी ज़ुबान नबूवत अल्फाजां दे निकलदा मुंतसर हुजूर बददुआ करनगे इन्हां दियां बस्तियां तबाह बर्बाद हो जाणगियां। मेरे आका ने हाथ चुके आसमान ने वेख्या, बुढ़े आसमान दे नीचे ऐ अल्लाह दी इस रूए ज़मीन ते मेरी सरकार ने हाथ चुके ते दुआ की करदे ने, अल्लाहुम्मा हदे कौमी, अल्लाहुम्मा हदे कौमी। ए अर्शां वाले रब्बा मैं दुआ करना अल्लाह मेरी कौम नू हदायत नसीब फरमा दे। और केड़ा इन्ने तरफ वाला खतीब है, केड़ा इन्ने ज़रफ वाला आलमे दीन है, केड़ा इन्ने ज़रफ वाला लीडर है। इस वास्ते मैं ते कहा करना मेरे पाक पैगंबर अलैहि सलाम फरमाते ने सहाबी है ए मेरे मर्तबे मुकाम नु जानते नहीं, एक वक्त आएगा ताइब दी बस्ती ते अगर गूंजन गिया ते अल्लाह दी तौहीद दियां सदावां ही गूंजदियां रहनगियां। ते कफियत की है, मंदर की है। मौलाना बड़ी प्यारी गल करते ने, फरमाते ने बच्चे बुढ़े औरत नाले, बच्चे बुढ़े औरत नाले सारे जुल्म कमांदे, पाक मोहम्मद सरवर ऊपर ते पत्थर पे बरसांदे, जख्मी होया जिस्म नबी दा, जख्मी होया
اسم نبی دا تے وگدا جویں پرنا دا حالت ویکھ فرشتے رن حالت ویکھ فرشتے رن تے کمبے عرش تالا ایک فرشتے آکیا حضرت کہ دیو اجازت میں کرا فنا میں اناتائی تے جنہ ماریا تینو ہاتھ اٹھا کر نبی اللہ دا تے منگدا پھر دعائی اے طائف وچ وسن والے تانوں خوش رکھے رب سائی قرآن نبی تے نازل ہوندا ہے سب کو امت نو دتا جاندا ہے او نبی آدم دی عدابت لے کے آیا نوح دی استقامت لے کے آیا ہود دی ہدایت لے کے آیا صالح دی صالحیت لے کے آیا حضرت جناب یوسف دا حسن لے کے آیا ادریس دا درس لے کے آیا وسوہا دا چہرہ لے کے آیا موسیٰ دی کلیمی لے کے آیا ابراہیم دی خلیلی لے کے آیا اسماعیل دی حلیمی لے کے آیا او میرا پیغمبر وسوہا دا چہرہ لے کے آیا واللیل دیاں زلفاں لے کے آیا علم نشرہ دا سینہ لے کے آیا اقرا دی کالی کمری لے کے آیا او میرا سردار او میرا مقتدا وما رمیتا اس رمیتا دے ہاتھ لے کے آیا ما ساکل بسر دی آنکھ لے کے آیا قد نرا تقلب وجہی کا فی السمادی پیشانی لے کے آیا ما قدب الفؤاد دا دل لے کے آیا اور میں کل مقدی مقاما میرا پیغمبر پوری کائنات دا سردار بن کے آیا تیرے میرے دل دی بہار بن کے آیا السلام علیکم دندی یلوری شیما جڑا سننا چاہتے ہیں کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ دندی یلوری شیما جھولا جھولا کے دندی یلوری شیما جھولا جھولا کے یا ربی ابقی لنا محمد فرما کے دندی یلوری شیما نسلوں نہ چاچے بابے شک نکائی نسلوں نہ چاچے بابے شک نکائی اساں تے تاویں جندری اے دے نہ لائی دندی یلوری شیما بہنا جھلاون جھولے اللہ میری ماما بہنا آئیاں اللہ بے اولاداں نو اللہ نیک صالح اولاد عطا فرما اللہ بہنا نو ویرے عطا فرما بہنا جھلاون جھولے بہنا جھلاون جھولے تے ویرے نے سجدے بہنا نو ویرے کنے چنگے نے لگ دے بہنا دا پیار دساں لوری سنا کے دندی یلوری شیما یا ربی ابقی لنا محمد فرما کے